السلام علیکم سنگت خیریت اللہ پاک تو کو سلامت رکھے اور اللہ پاک اپنی حفظ و امان وچ رکھے اور تمام دوستان دی اللہ پاک پریشانی دور کرے اور تمام مسلمانوں کو اللہ پاک اپنے در تے آمنا دی حاضری قبول کرے اور تمام مسلمان جتنے ہیں اللہ پاک انہاں کو ہدایت رستہ عطا فرماوے۔ تا این ٹائم میں پہنچا ودا اج لالی سن کروڑ دی وچ تا لالی سن کروڑ دی وچ جڈن بھی آواں تا اتھا میرے رشتہ دار ہیں تا این دربار دی حاضری ضرور کرنے ہیں۔ تا این ٹائم دربار دے باہروں والے حصے ہن اندر پہنچ چکے ہیں تے میں کہ دوستاں کو بھی این دربار دی زیارت کرا چھوڑاں، خود بھی دربار دی زیارت کرنے پہ تے انشاءاللہ این دربار دا سارا تو کو نظام لکھینے ہیں۔ اتھاں ون کے انہاں دے جڑے یہ ہونن مرید ہونن اور انہاں دے اتو والی کرن والے انہاں دے خلیفے ہونن انہاں کو ون کے انشاءاللہ ملدے ہیں، انہاں کو اندر ویڈیو بناون دی اجازت گھننے ہیں جو او دیندے ہن تا دیکھاں انہاں کو ون کے سلام دعا کر کے دیکھاں پوچھ دیں اور دیکھاں کیا فرمیندن تا انشاءاللہ ان دے کول پہنچ چکے ہیں۔ این دے نال سلام کرنے، سلام دے بعد او کول عرض کیتے سے او کول پوچھے سے وہاں کے بالکل ویڈیو بنا سکدے وے اندر ون کے زیارت بھی کر سکدے وے۔ انشاءاللہ اے زیارت کریں دے پائیں اللہ دے حکم نال تے دربار دے اندر والے حصے چ پہنچ چکے ہیں تے دیکھ سکدے وے کل انہاں دے خلیفیاں دی قبراں پانتیاں تا پیر صاحب دی وی قبر پئی ہے صاحب۔ اے ہے لالی سن کروڑ دی دربار تے اے لالی سن کروڑ دی دیکھ سکدے وے کتنی خوبصورت اور کتنی این دے نال کاریگراں ایکو بنائے اور ایکو جوڑے نے تے اے بہت خوبصورت دربار دا نظارہ ہے۔ اے اندر والا حصہ ہے تے اتھاں لائٹ ہے کوئی اون ٹائم تا اندھارا ہے تا معذرت کرے سوں این گال دی تا اتھاں دعا منگ دیں انشاءاللہ دعا منگ کے سارا تو کو نظارہ دکھے سو اللہ دے حکم نال تساں نال جڑے رہو۔ تو آدھے محبتاں دا میں بہت مشکور ہاں جو میں جے گناہگار دے تساں ویڈیو بہت زیادہ وائرل کیتی ہے اللہ پاک تو کو خوش رکھے۔ تا اے ہے دربار دا اندر دا حصہ تا اے دیکھ سکدے وے کافی لوگ اتنا عبادتاں کریں دے پن، قرآن مجید پڑھ دے پن، کوئی نماز پڑھدا پائے، کوئی نفلیں پڑھدا پائے تا کافی دور دراز کو لوگ آندن تا اتنا دیکھو ایک دوست ملے تا ایک کھڑا ہے ایک کول پوچھ دے ہیں دیکھا ایک کتھوں دے ہیں کیویں آئے ودن تا سارا نظارہ تو کو اندے دکھینے انشاءاللہ۔ اون دے بعد اتلا حصہ دیکھو پتہ نہیں 100 سال تھی گئے 50 سال تھی گئے اللہ بہتر جان دے 100 سال کول تا زیادہ دی گال ہو سی 50 سال دا تا میں خود ہاں تا اے دیکھ سکدے وے اے مظفر گڑھ کو لائے کھڑے تا اتھاں اپنے دربار تے اپنی زیارت اپنے جہرے نظام نال اللہ بہتر جان دے تا اساں اپنے درے نا انہاں کول مٹھائی ساکو دیتی نے مٹھائی گھن کے انشاءاللہ باہروں نکدے پائیں تے باہروں نکلن کول بعد ہی میں کو ہے کہ ساڈا لنگر ہے لنگر کھا کے ویسے تا این ٹائم باہروں پہنچ گئے تا اے میرے نال ملویر ودے تھیا سالائی ہے میرا ملویر بھی ہے تا این ٹائم اے ہر بندے کو ایک ایک پوڑا چاولاں دا دیندے پن کم از کم 12 سال تھی گئے میں گردے دا مریض ہاں میں چاول کدے نہیں کھادے تے لیکن این بزرگ دی اتنے دور کو لاون دی وجہ کول میں این دے چاول کھاندا پیاں تے دعا منگو جو اللہ پاک میں کو خراب نہ کریں۔ تا اے ہے دربار دا خوبصورتی دا نظام دیکھ سکدے وے 150 سال پہلے بنیے 100 سال بنیے پہلے کتنے کاریگر اچھے ہیں خوبصورتیاں نال ڈیزائن کاٹھاں دے لکڑی نال دیکھو کتنی زینت لیندے ہیں کتنے پیارے پیارے اج کل تو جدید دور آ گئے ٹیکنالوجی دا دور آ گئے تا اتنی وڈی مسجد اچھی بنی کہ یہ دربار بنی کھڑی ہے تا این دربار بناون دے دیکھ کتنا نظام لگا ہو سی اور کتنا خرچہ لگا ہو سی اور کتنے لوکاں این دے حصہ لایا ہو سی تا اے ہے محبت۔ یہ دیکھو ہن کتنے عرصہ گزر گئے تو اے اج کل درباراں دی خوبصورتی اویں ہے لیکن لوگ اج کل بہت زیادہ پچھو تیندے وندے باہروں والا حصہ ایندا میں کو بہت زیادہ ہوندے مایوس تھیاں جو اتھاں اتنی لاپرواہی بہت کیتی ویندی ہے تا اتھاں زیادہ این ٹائم این دی جڑی کھاون دے لوگ چکراں زیادہ ہوندے ایندے تے خرچہ کم کریندن تا اے نظارہ تو کو دکھیندے پئے بہت خوبصورت نظارہ ہے کتنا اونچا ہے تا اے نظارہ کیچ کر کے تو کو دکھیندا پیاں جو اتنا خوبصورت اگلا خرچہ کیتے
تو میرے دوستو انشاءاللہ مزید ایویں تواڈے واسطے ویڈیو گھن کے آسوں ایویں درباراں تے ویسوں تب دعا منگو جو اللہ پاک ایویں کعبہ بیت اللہ تے مدینہ منورہ گھن ونجے تے میں بھی انشاءاللہ تہاکو ایویں زیارت کرویساں دعائیں دی درخواست ہے تے میرے دوست ہمیشہ او بندہ کامیاب ہوندے جن دے دوست مضبوط ہوئیں انشاءاللہ میں کو یقین ہے میرے جتنے دوست ہوئے میں اپنے دوستاں دا شکریہ ادا کرینا جو میں جائیں گناہگار ناچیز کو اتنی سپورٹ کریں دے وے اللہ پاک تیرے رزق مالی اور برکت پاوے اللہ تیری نسلاں دے وچ برکت پاوے خدا حافظ